صحت نہیں ملی یا اللہ نہ کرے کوئی بیٹی دا مسئلہ ہے، اولاد نہیں ملی، کوئی کاروباری بندشاں رکاوٹاں نے، غداری نہیں کرنی، ٹھلیاں نہیں پینا۔ ادھر ویکھو دوست آندے نے شیخ صاحب میں تہاڈا فلانا وظیفہ کیتا لیکن کاروبار نہیں ملیا، اولاد نہیں ملی، میں نمازاں پڑھنا میرا فلانا مسئلہ حل نہیں ہویا۔ اسیں بھئی نیک اعمال صرف دنیا تے اللہ کو سارا رزلٹ لین واسطے نیک اعمال نہیں کردے، اسی تے نیک اعمال اس لیے کرنے ہیں کہ ساڑی آخرت بن جائے، ساڑا اینڈ سونا ہو جائے۔ ذہن بنا کے زندگی دے تھوڑے جے ساہ پورے کرو کہ تسی امتحانی سینٹر چ بیٹھے ہو۔ ہن بندہ امتحانی سینٹر چ بیٹھا ہوئے تے او کہے کہ اے مینوں سوال کد لئی پی گئے نے، سوال آنے ہی آنے نے۔ امتحانی سینٹر بندا ہی اس واسطے وے تاکہ بندے نوں سوال کر کے اس کو جواب لیا جائے۔ تے اے جڑا زندگی دے اندر کسے نوں بیٹا نہیں ملدا، کسے نوں رزق نہیں ملدا، کسے نوں صحت نہیں ملدی، یا کسے دا قرضہ نہیں اتردا، یا کسے نوں کوئی بیٹی والوں دکھ تکلیف ملدا ہے، اے انسانی زندگی دے، مسلمانی زندگی دے سوالات نے۔ اینو اچھے طریقے نال اے دے جوابات لکھ دے جاؤ۔ جدو امتحانی سینٹر ختم ہوئے گا، آخری ساہ تہاڈا ٹوٹے گا، اللہ تبارک و تعالیٰ تانوں جنت دیاں بہاراں عطا فرما دین گے۔ اس واسطے جنہ لوگاں نے ذہن بنایا نا کہ اتھے ہی عیاشی کر کے جانی ہے، اتھے ہی ساریاں خواہشاں پوریاں کر کے جانیاں نے، تھوڑا جہا مائنڈ سیٹ اپنا چینج کرو۔ اتھے رلواں ملواں معاملہ ہی رہنا ہے، کدی مل گیا، کدی کھس گیا، کدی نہ ملیا، کدی ڈگ پیا، کدی صحت ہو گئی، کدی دل دے مطابق اللہ نے معاملہ کرتا، کدی نہ کرتا۔ تو میرے پیارے بھائیو، انسان تے جڑی ازمائش آندی ہے، کوئی تکلیف آندی ہے، یہ بھی اللہ پاک دی رحمت ہے، یہ بھی صلوات ہے، یہ بھی ہدایت ہے۔ پتہ ہے نا اللہ نے قرآن اندر فرمایا لَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ فرمایا آزمائش آ کے رہ گئی پر غدار نہ بنے ہو ملی، یا اللہ نہ کرے کوئی بیٹی دا مسئلہ ہے، اولاد نہیں ملی، کوئی کاروباری بندشاں رکاوٹاں نے، غداری نہیں کرنی، ٹھلیاں نہیں پینا۔ ادھر ویکھو اللہ فرماندے نے آزمائش آئے گی، دکھ آئے گا، نقصان ہوئے گا، پر جیڑا بندہ ساڈے نال غداری نہیں نہ کرے گا، چھلے کڑے دھاگے نہیں نہ پائے گا، ساڈے نال شرک نہیں نہ کرے گا، غیراں دیاں چوکھٹاں تے جا کے نہیں نہ چکے گا، اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ اللہ فرماندے نے میں انہاں نوں ہدایت دی ڈگری بھی دے دیاں گا، میں انہاں تے اپنی رحمت بھی نازل کر دیاں گا، تے میں انہاں تے اپنیاں صلوات بھی نازل کر دیاں گا۔ اس واسطے تانوں صحت نہیں ملی یا اللہ نہ کرے کوئی بیٹی دا مسئلہ ہے، اولاد نہیں ملی، کوئی کاروباری بندشاں رکاوٹاں نے، غداری نہیں کرنی، ٹھلیاں نہیں پینا۔ ادھر ویکھو پریشان نہیں ہونا۔ مینوں بڑی تکلیف ہوندی ہے جدوں میں کسی نوجوان بزرگ نوں وینا نا، ماشاءاللہ سیدھا سادہ نمازی، کسے نہ وادی گھاٹی نہیں کرن والا، چھوٹیاں چھوٹیاں گلاں تو جدوں سر لمکائی پھردا ہے نا، اللہ جاندا دل نوں بڑی تکلیف ہوندی ہے۔ بھائی جان اللہ تبارک و تعالیٰ نے جڑا دنیا دا سیٹ اپ بنایا ہے نا، ایتھے اسی بیج بونا ہے، پھل انشاءاللہ قیامت والے دن کٹنا ہے۔ ایتھے جڈی وڈی ازمائش آ جائے گی نا، اللہ رحم فرمائے، یہ اللہ پاک دے قرب دی دلیل ہے۔ اگر نمازاں پڑھ کے، روزے رکھ کے، قرآن پڑھ کے، ادھر ویکھو بچیاں نو حافظ بنا کے، تھیاں نو پردہ کرا کے، رب رب کر کے، پھر بھی کوئی تہاڈی رب نہیں نہ پیا سندا، وہ یہ اندر ہزاراں حکمتاں نے۔
इंशाअल्लाह सुम्मा इंशाअल्लाह इस हफाजती पैकेज अंदर मैं 4 चीज़ां तुहाडे सामने रखांगा। जिहड़ा बंदा अपनी जिंदगी अंदर 4 चीज़ां दा ख्याल करदा है ना, पहली तो गल है अल्लाह उन्होंने बहुत ज़्यादा अजमैशों तो बचा के रखता है। जे अजमैश आ जाए अल्लाह तबारक व तआला उहदा बोझ हल्का कर देंदा है। तो जे बंदा इन्हां 4 चीज़ां ते कारबंद रवे तो अल्लाह पाक जल्द अज जल्द अपने बंदे नूं इन्हां अजमैशों तो निजात अता कर देंदा है। जिवें तुसीं वेखदे हो ना, पोलियो तो बचण वास्ते, माजूरी तो बचण वास्ते, या मुख्तलिफ जिहड़े वायरस ने, जरसूमे ने, इन्हां तो बचण वास्ते बच्चियां नूं हिफाजती टीके लगाए जाते हैं ना, ताकि बच्चियां ते हमला ना होवे, अजमैश तो बचे रहन, तकलीफ तो बचे रहन। तो मेरे प्यारे भाईओ, मैं बड़े ही इख्तिसार दे नाल अज दे खुतबा जुमातुल मुबारक अंदर अल्लाह पाक दे पूरे दीन चों तुहाडे सामने 4 चीज़ां बयान करना। इन्हां ते मेहनत करो और अपनी तवज्जो इत्ते रखो। आजमाइशा का ज़्यादा आना या आजमाइशा का बढ़ जाना, आजमाइश अंदर, महरूमी अंदर, उदासी अंदर, नुकसान अंदर, तकलीफ का बढ़ जाना, बेचैन हो जाना और अंदरों खोखलिया हो जाना, यह साडी गफलत का नतीजा है। जिहड़ा बंदा अपनी जिंदगी इन्हां 4 अमाल दे इर्द गिर्द गुजारदा है, अल्लाह पाक उन्होंने हयाते तैयबा अता फरमाते ने, मुबारक पाकीज़ा जिंदगी अता फरमाते ने। गफलत चो बाहर निकलो, रमज़ान आ रहा है, ये अंदर रमज़ान की भी तैयारी है। लो आइए मैं सब तो पहला अमल बयान करना जिहदे नाल इंशाअल्लाह रहमान अल्लाह तुहाड़ियां ख्वाहिशां भी पूरियां करेगा, रब तुहाडे दुख भी दूर करेगा, अल्लाह हर किस्म के छोटे बड़े दुख तो बचाएगा, उहदे बोझ चो बाहर कढेगा। और जिहड़े हर वेले बेचैन रहिंदे ने ना, अल्लाह पाक बेचैनी की कैफियत ख़त्म करके उन्होंने रूहानीयत ते तुमानीनत इन 4 अमाल की बरकत दे नाल अता फरमा देंगे। फरमाया मन अमिला सालिहम मिन ज़करिन औ उन्सा व हुवा मुमिन फलनुहयियन्नहु हयातन तय्यबा वलनजज़ियन्नहुम अजरहुम बिअहसनि मा कानू यअमलून। जेड़ा बंदा कलमा पढ़ के, जेड़ा बंदा अल्लाह फरमांदे ने मेरे ते ईमान लिया गया 4 अमाल करदा है, असीं ओदी जिंदगी अजमैशां तो पाक फरमा देने अदी ओदी जिंदगी दुखां तो पाक फरमा देने असीं ओदी जिंदगी महरूमियां तो पाक फरमा देने असीं ओदी जिंदगी उदासियां तो पाक फरमा देने असीं ओदे दिल दियां ख्वाहिशां पूरियां फरमा देने असीं ओदे लई आसानियां आसानियां फरमा देने। फरमाया मन अमिला सालिहम मिन ज़करिन औ उन्सा व हुवा मुमिन फलनुहयियन्नहु हयातन तय्यबा। अल्लाह फरमाते ने असीं उन्होंने हयाते तय्यबा अता करांगे। तलीमुल कुरान वल हदीस अंदर आने वालों, अल्लाह पाक दी जन्नत दी जिंदगी भी हयाते तय्यबा है। नबी कुल कायनात इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, जेड़ा बंदा अपनी ज़िंदगी अजमैशा तो पाक रखनी चाहता है, जेड़ा बंदा अपनी ज़िंदगी दुखों तो पाक रखनी चाहता है, जेड़ा बंदा महरूमी तो बचना चाहता है, उदासी तो बचना चाहता है, जेड़ा बंदा अपने मन दियां नेक ख्वाहिशां पूरियां करवानियां चाहता है, सब नालों पहला अमल वे कसरत दे नाल जिक्र करया करो, कसरत दे नाल अल्लाह पाक दा जिक्र करया करो, कसरत दे नाल वज़ाइफ पढ़िया करो, कसरत दे नाल अज़कार पढ़िया करो। सुबह दे अज़कार अपने ते लाजम कर लै, शाम दे अज़कार असर तो बाद मगरब तो पहले अपने ते लाजम कर लै, रात दे अज़कार अपने ते लाजम कर लै। जेड़ा बंदा सुबह दे अज़कार पढ़दा है, शाम दे अज़कार पढ़दा है, रात दे अज़कार पढ़दा है, कसरत दे नाल अल्लाह तबारक व तआला दा जिक्र करदा है। फरमाया वज़कुरुल्लाह कसीरा लअल्लकुम तुफलिहून।
اوے بھلیا نہ کرو صبح دے ٹائم صبح دے ذکر کریا کرو، شام دے ٹائم شام دے ذکر کریا کرو، رات دے ٹائم رات دے ذکر کریا کرو، تے بہت زیادہ کریا کرو، لعلکم تفلحون۔ اللہ فرماندے نے ازمائشاں تو پاک زندگی عطا کر دیاں گا، حادثات تو پاک زندگی عطا کر دیاں گا، اور بیماریاں تکلیفاں تو پاک زندگی عطا کر دیاں گا، خوشحالیاں تے برکتاں برکتاں بہاراں بہاراں کر دیاں گا۔ آئیے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے کثرت دے نال ذکر کرو میں اللہ تہانوں کامیاب کر دیاں گا۔ یار چل دے پھر دے اے مصائب تو بچن لئی، دکھاں تو بچن لئی تہانوں کوئی لال دھاگا پان دی لوڑ نہیں، تہانوں کوئی کڑا چھلا پہنن دی لوڑ نہیں، تہانوں گلے اندر کوئی تویز لٹکان دی لوڑ نہیں۔ ساڈا دین سانوں دس دے جیڑا بندہ کثرت دے نال چلدا پھردا لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت الا باللہ۔ جیڑا بندہ دن دے اندر ہزاراں دی تعداد اندر لا حول ولا قوت الا باللہ پڑھدا رہندا ہے، اللہ او دی زندگی مصیبتاں پریشانیاں تو پاک فرما دیندے نے۔ یار میرے سمیت غور کرو، ہاں کل جمعرات دا دن گزر گیا، اکثر بھرا کہندے نے شیخ صاحب بیٹا نہیں ملیا، صحت نہیں ملی، قرضہ نہیں اتریا، شیخ صاحب میں فلانی ٹینشن اندر ہاں فلانی ٹینشن اندر ہاں۔ میں فیصلہ آباد دو جمعے دے ذریعے تہانوں یہ گل پوچھن آیا کل کنی ہزار دفعہ لا حول ولا قوت الا باللہ پڑھے آجے، فجر تو بعد کنی 100 دفعہ پڑھے آجے، زور تو بعد کنی 100 دفعہ پڑھے آجے، عصر تے مغرب دے درمیان کنی دفعہ پڑھے آجے۔ اور میرے بھائی جے تو لا حول ولا قوت الا باللہ دے حسار اندر اپنے آپ نو نہیں نہ رکھدا، تو جان بجھ کے اپنے آپ نو دکھاں دی وادی اندر سٹیا ہے۔ سائیکل چلاندا مڑ سائیکل چلاندا، اپنے بستر تے لیٹیا تے اپنی دکان تے بیٹھا، کثرت دے نال اللہ دا ذکر کریا کر، گھر داخل ہون لگا بسم اللہ پڑھیا کر، گھروں باہر نکلن دی دعا پڑھیا کر، واش روم جان لگا دعا پڑھیا کر، واش روم چوں نکلن لگا دعا پڑھیا کر۔ ادھر ویکھ گھر چ تو 38 واری بھی داخل ہوئے نا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، غصہ نہ کریو، میں جدی پشتی اہلِ دی ساروں ویکھیا ہے، اللہ جاندے انہاں دا ذکر وال اینا دھیان ہے کہ گھر دی اندر سنت دے مطابق سلام بھی نہیں کردے، کثرت دے نال سلام بھی نہیں کردے۔ اوے اذکار دا اہتمام کرو، وظائف دا اہتمام کرو، دعاواں دا اہتمام کرو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑے ذکر دسے نے انہاں دا اہتمام کرو۔ فرمایا میں زندگی خوشحال کر دیاں گا، مبارک کر دیاں گا۔ اے تہانوں پتہ ہے صبح و شام دی اذکار اندر ایک ذکر ہوندا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ ایک صحابی بیان کردے نے نبی علیہ السلام نے فرمایا ہی جیڑا بندہ ہے وظیفہ پڑھ لوے نا او دی زندگی اللہ تکلیفاں مصیبتاں دکھاں تو پاک کر دیندے نے۔ او فرماندے نے میں ساری زندگی پڑھدا رہیا، اللہ پاک نے مینوں ساری زندگی روحانی جسمانی بیماریاں تو محفوظ فرما کے رکھیا۔ اور جدوں انہوں نے حدیث بیان کیتی نا تو جو میرے رکھے ہو انہوں نے فالو جو ہویا سی۔ تو ایک بندہ بول کے کہنے لگا حضرت جی تسی فرماندے ہو میری انہاں دعا دی وجہ تو زندگی بڑی مبارک رہی ہے، پاکیزہ رہی ہے، فتنیاں تو بچ کے رہی ہے، اللہ نے روحانی جسمانی بیماریاں تو بچایا، تو انہوں دے فالج ہویا ہے۔ حضرت فرمان لگے جدن فالج ہویا ہے ادھر میں دعا پڑھنی بھول گیا سا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی مخلوق بندے دا نقصان نہیں کر سکتی جڑا اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق پڑھدا ہے۔ میں کتاب الاذکار دے چند نسخے لے کے آیا، باہروں حاصل کر لیا جے۔ اور لوگوں اذکار والی زندگی برکتاں والی زندگی جے، اذکار والی زندگی خوشی والی زندگی۔ رسول پاک علیہ السلام دی ایک حدیث اندر میں پڑھیا ہے نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ صبح دے ذکر کردا ہے شام دے ذکر کردا ہے، اوے بالخصوص رات نو لیٹن لگے اپنے بستر تے باوضو لیٹیا کر۔ آیت الکرسی سورۃ البقرہ دی آخری دو آیتاں قل یا ایھا الکافرون آخری تینوں کل اللہ تبارک و تعالی نظر بد تو جادو تو حسد تو روحانی جسمانی بیماریاں تو پاک زندگی عطا کردہ ہے۔ جنی خرابی جنی بے چینی ہے، اے قرآن پاک میرے ہاتھ اندر ہے،
کلمہ پڑھ کے جس بندے دی زندگی اندر جنی بے چینی زیادہ ہے وہ ذکر دے اندر اس قدر زیادہ غافل ہے. رسول پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ لغویات تو بچ کے ذکر فکر دے نال وقت گزاردا ہے او انجی سمجھو کہ ایک بندہ جا رہا ہے او دے مگر ڈاکو لگا ہے او دے مگر چور لگا ہے او دے مگر او دا دشمن لگا ہے. قریب سی کہ او دشمن او دا انہوں پکڑ لوے لیکن وہ اچانک ایک کلے دے اندر داخل ہو گیا تے انہیں دروازہ بند کر لیا. دشمن جڑا ناکام ہو کے پیچھے ٹر گیا. نبی علیہ السلام نے فرمایا شیطان بندے دا دشمن ہر ویلے بندے دے مگر لگا رہندا ہے تے جدوں بندہ ذکر کثرت دے نال کردا ہے او ذکر دے کلے اندر آ جاندا ہے. اللہ پاک شیطان نو ناکام دے برباد فرما دیندے نے. اور جیڑا بندہ کثرت دے نال ذکر نہیں کردا وَمَن يُعْرِضْ عَن ذِكْرِ رَبِّهِ يَسْلُكْهُ عَذَابًا صَعَدًا. غالباً اللہ پاک نے سورہ جن اندر فرمایا جیڑا بندہ ذکر دا اہتمام نہیں کردا فرمایا اسی انہوں دکھاں دی وادی اندر لے جانے ہیں اسی انہوں تکلیفاں دی وادی اندر لے جانے ہیں. دن بدن بربادی وال ٹر جاندا ہے دن بدن اجڑدا چلا جاندا ہے دن بدن ویران ہوندا چلا جاندا ہے دن بدن عذاباں وال چلا جاندا ہے. کہ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى. اللہ پاک نے قرآن پاک دی واضح آیت اندر آکھی ہے جیڑا ساڑھے ذکر تو منہ موڑے گا لغویات پہ جائے گا بیہودہ مذاق اندر پہ جائے گا نہ انہیں صبح دے اذکار پڑھے نہ شام دے پڑھے نہ رات دے پڑھے نہ انہوں گھر داخل ہون دی دعا یاد نہ باہر نکلن دی دعا یاد نہ غمی خوشی دی دعا یاد نہ کوئی تعزیت دی دعا یاد. فرمایا جس بندے دی زندگی ذکر تو خالی ہوئے گی اللہ فرماندے نے اسیوں دی زندگی تنگ کر دیاں گے. ہن مینوں ایمانداری نال دسو ہاں ساڈی نوجوان نسل کیڑے پاسے وے؟ اسی سمجھیا کہ ساڈے دکھ ٹلن گے میں دبئی ٹر گیا امریکہ ٹر گیا UK ٹر گیا. اوے کرماڑیو اپنے ماں باپ دے قدماں چ زندگی بسر کرو اپنے اداریاں چ زندگی بسر کرو اپنے بیوی بچیاں کو زندگی بسر کرو اپنی زندگی نو ذکر والا تو بنا لے اللہ پاک تینوں دوواں جہاناں دے خزانے عطا فرما دین گے. بیماریاں دا علاج اللہ پاک نے ذکر اندر رکھیا جے مصیبتاں دا علاج ذکر اندر آئیے جڑا میں دوسرا عمل بیان کرنا چاہنا حفاظتی پیکج میں بیان کرنا. ہر بندہ پریشان ہر بندہ دکھی ہر بندہ بے چین ہر بندہ بے قرار ہر دوسرا بندہ اپنی زندگی تو تنگ تنگ نظر آندا ہے. فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزی انہم اجرہم بأحسن ما کانوا یعملون. باہر نکلو اپنی اولاد نو غفلتاں دی زندگی چو باہر کڈو اپنی بیٹی دی فکر کر. ویسے میں بھی چھوٹا جہا سوال کرنا کدی اپنی بیٹی کو آیت الکرسی دا ترجمہ بھی سنے ہی اے تے کہنا ہے بیڑا غرق ہو گیا اے تے کہنا ہے بے چین بے آباد کدی نماز دا ترجمہ بھی سنے ہی او تینوں خود نماز دا ترجمہ نہ آئے اپنی اولاد کو نماز دا ترجمہ کی سنے گا. سب نالو بڑا ذکر نماز جے سب نالو بڑا ذکر قرآن پاک دی تلاوت جے. جیڑا بندہ اللہ پاک دے ذکر دے اندر رہندا ہے اللہ پاک انہوں حفاظت والی زندگی دیندا ہے اللہ پاک انہوں خیر و برکت والی زندگی دیندا ہے. آئیے حضرات ذی وقار میں دوسرا عمل بیان کراں. فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم.
जे चाहते हो अल्लाह पाक तुहानू लड़ाई झगड़े तो बचाए, फितनियां तो बचाए, अजमैशां तो बचाए, अल्लाह पाक तुहानू ईमान दी मिठास अता फरमाए, अल्लाह पाक तुहानू बरकतां ते बहारां अता फरमाए, अल्लाह पाक तुहानू दुखां ते मुसीबतां तो बचाए। फिर हर अमल नबी पाक दी सुन्नत दे मुताबिक करया कर। अज दे खुतबा जुमातुल मुबारक अंदर मैं पैगाम देना चाहना, ओ अल्लाह दे बंदो, सुन्नत बरकत है, सुन्नत नूर है, सुन्नत शिफा है। और भाई इबादत अंदर सुन्नत है ते सेहत अंदर भी सुन्नत दा ख्याल करया कर, तजारत अंदर भी सुन्नत दा ख्याल करया कर, सियासत अंदर भी सुन्नत दा ख्याल करया कर, अखलाक अंदर भी सुन्नत दा ख्याल करया कर। जिंदगी अंदर अजमैशां, बर्बादी, बेचैनी, बेकरारी और जिंदगी दी परेशानियां दी एक सब नालों बड़ी वजह सियासत अंदर नबी पाक दी सुन्नत नहीं, तजारत अंदर नबी पाक दी सुन्नत नहीं, मुआमलात अंदर नबी पाक दी सुन्नत नहीं, अखलाक अंदर नबी पाक दी सुन्नत नहीं। अपने जेड़े मुआमलात कर दियो सुन्नत दे मुताबिक करो। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा कर्जे दा लैन देन नहीं ना करदा, तवज्जो रखना, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਰਜ਼ੇ ਦਾ ਲੈਣ ਦੇਣ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਲੜਾਈਆਂ ਤੇ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਝਗੜੇ ਤੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਬੰਦੇ ਤੇ ਲੈ ਦੇ ਕੇ ਮੁੱਕਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਪਰ ਕਰਜ਼ੇ ਦਾ ਲੈਣ ਦੇਣ ਕਰਨ ਲੱਗਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਲਿਖੇ ਨਾ ਨਾ, ਅੱਲਾ ਉਹਦੇ ਤੇ ਇੰਨਾ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਜਾਂਦਾ, ਰੱਬ ਉਹਦੀ ਦੁਆ ਹੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਜਦੋਂ ਵੀ ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਲੈਣ ਦੇਣ ਦਾ ਮਾਮਲਾ ਕਰੋ, ਗਵਾਹ ਬਣਾਓ, ਤਹਿਰੀਰ ਕਰੋ ਰਸੂਲullah ਦੀ ਸੁन्नत। बल्कि तुसी मौलाना मज़हर इकबाल हाफिज़हुल्लाह कोलों पुछ लो, तीसरे सिपारे अंदर जेड़े कुरान पाक दी हरूफ दे लिहाज दे नाल सब नालों बड़ी आयत है ना, ओहदे अंदर अल्लाह पाक ने कर्ज दे मामलात लिखण दा हुक्म फरमाया है। मामलात अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत ते अमल कर, और तजारत अंदर नबी पाक दी सुन्नत ते अमल कर। मामलात अंदर सुन्नत नहीं, वेख लो अदालत आबाद हो गई, जेलां आबाद हो गई, वेख लो साडे मुल्क दी हालत की बन गई। मामलात अंदर नबी पाक दी सुन्नत देखिया कर, तरीका देखिया कर। तजारत अंदर नबी पाक दी सुन्नत ते तरीका देखिया कर। साडे मुल्क दे अंदर 90% तजारत नबी पाक दी सुन्नत दी मुखालफत। और मेरे प्यारे भाइयों, मैं तुहानू अज फिक्र देनी चाहना, सिर्फ रफुल दैन सुन्नत नहीं, बख्शिश वास्ते सिर्फ रफुल दैन वाली सुन्नत काफी नहीं, मुआमलात अंदर भी सुन्नत है, तजारत अंदर भी सुन्नत है। हुण मैनू ईमानदारी दे नाल दसो, हाँ आज जिन्ने फ्रॉड हो रहे हैं, जिन्नी जालसाजी हो रही है, सारा पाकिस्तान आशके रसूला ना भरिया है, सारा पाकिस्तान हो बेहले बैत ना भरिया है, तो माशाअल्लाह बाहर निकल के मसीतों वेख लो, अल्लाह की कसम एक शै भी खालस नहीं मिलती। डुब के मरन का मुकाम, गुस्सा ना करना, जे दाढ़ी वाला है तो भी फ्रॉड कर रहा है, नमाज वाला है तो भी फ्रॉड कर रहा है, कोई बेनमाज है तो भी फ्रॉड कर रहा है। उन्होंने कोई हया नहीं कि मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़िया है, मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मत्थे ते एक बदनामा दाग बनता जा रहा, कल मैं अपने पैगंबर दा सामना किवें करांगा। इबादत अंदर भी सुन्नत, मुआमलात अंदर भी सुन्नत, तिजारत अंदर भी सुन्नत, और सियासत अंदर भी सुन्नत। अगर असी सियासत अंदर नबी पाक दी सुन्नत नूं इख्तियार कीता हुंदा, ऐ तुहाडे मुल्क दी हालत ना बनदी। पाकिस्तान लड़ाकिस्तान बन गया, खाना जंगी शुरू। तुहानूं नहीं पता नबी पाक ने फरमाया जेड़ा वोटां दा लालची होवे उहनूं वोट नहीं पाना। तुहानूं नहीं पता नबी पाक ने फरमाया जेड़ा ओहदा मंगे उहनूं ओहदा नहीं देना। ओहदा अयाशी नहीं, काउंसलर, नाजम, MPA, MNA, जर्नल, कर्नल और वजीर बनना एक कोई एजाज नहीं, बहुत बड़ी जिम्मेदारी है। रसूल पाक सलाम ने फरमाया जिस बंदे नूं 10 बंदियां दी जिम्मेदारी मिल गई ना, और वजीर आला साहब, और वजीर आजम साहब, और कर्नल जर्नल साहब, सुनो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत की है। एक तो नबी पाक ने फरमाया जेड़ा ओहदे दा लालची होवे उसनूं वोट ना दियो, ओनू अपने बड़ा ना बनाओ, ओनू अपने ते मुसल्लत ना करो। और दूसरा नबी सलाम ने फरमाया अगर किसी बंदे नूं 10 बंदियां दा भी निगरान बनाया गया ना, 10 बंदियां दा, ते उन्हें उन्हां दे हक अदा ना कीते, उन्हां नाल ज़्यादती कीती होई, फरमाया कल क़यामत वाले दिन
اللہ تبارک و تعالیٰ دے دوویں بازو پیچھے بن کے الٹے منہ جہنم رسید کر دیں گے. اور بھائی چیئرمین بننا، نمبردار بننا، کونسلر بننا، ذمہ داری لینا، یہ بہت بڑی ذمہ داری. نبی پاک نے فرمایا بچ جاؤ ذمہ داری لین تو. اگر چاہتے ہو اللہ تمہیں فتنیاں تو پاک زندگی عطا کرے، روحانیت طمانینت عطا کرے، اور ذکر فکر والی زندگی کرو، اللہ پاک برکتاں عطا کردا جائے اور داسیاں محرومیاں تو باہر کردا جائے. ہر کم اندر نبی پاک دی سنت دا خیال کرو، تجارت اندر، سیاست اندر، معاملات اندر، صحت اندر. اگر تھی چاہتے ہو نا کہ اللہ بیماریاں تو بچائے، نبی علیہ الصلوۃ والسلام دی ایک سنت تے عمل کر لو، چلو 2 سنتاں تے عمل کر لو. رسول پاک علیہ السلام نے فرمایا جدوں گھر تے کھانا بناؤ نا ادوں شوربہ زیادہ بنا لیا کرو. اے میں ممبر تے کھڑا، اے قرآن میرے ہاتھ اندر ہے، اج بھی اپنے گھراں چ رسول اللہ دی شوربے والی سنت زندہ کر دیو. اللہ تبارک و تعالیٰ تانوں درجناں بیماریاں تو صرف شوربے دی برکت دے نال محفوظ فرما لین گے. یہ امریکہ تمہیں پہلے فاسٹ فوڈ کھواندا ہے، پیزے کھواندا ہے، برگر کھواندا ہے، سینڈوچ کھواندا ہے. پہلے تمہیں فاسٹ فوڈ دے کے برباد کردا ہے، بیمار کردا ہے، پھر انگریزی میڈیسن دے کے تہاڈا علاج کردا ہے. پہلے بیمار کرنے بھی تمہیں لٹدا ہے، پھر تمہیں دوائیاں تے بھی لٹدا ہے. اور تسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت نو اپنے گھراں اندر زندہ نہیں کردے. میرے پیغمبر نے فرمایا کھانا بناؤ، شوربہ زیادہ بناؤ. اور دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنا کھانا گھٹ کر دے نا، صرف اینا کہ کھاوے کہ دی کمر سدھی رہے. ساڈے تے ایتھے تھک کے نہیں چھڑ دے، رج کے نہیں چھڑ دے، یب کے چھڑ دے نے. اے ہسن والی گل نہیں، اینا چیزیں ہی تانوں برباد کیتا ہے. ساہ اوکھا ہو گیا، اٹھیا نہیں جاندا، نہ کوئی پانی پین دی ترتیب ہے، نہ کوئی لقمہ چبان دی ترتیب ہے. اے رسول اللہ دا امتی ہے. اور میرا قصور ہے، میں ممبر تے شرمندہ کھلوتا ہاں کیونکہ میں تانوں صرف اینی گل دسی ہے، کیونکہ میں مناظر اسلام ہاں. میں اینی گل دسی ہے کہ رفع الدین سنت ہے، بس